گلدوت گامبری سمندر دے نمبر کٹ منی گو دفتر دے قلم دری کشتی انتظار دے گو گرمین دو دو مقدار دے یسن سرزمین یک دوسو شاعر میون شمیون گرمین گو تے شہیلی مرسیا عابد کریم عبدی چرو دے مغل اسٹیڈیو تو ما خدمت دے پیش چما گو تے مرسیا دے می کا خصوصی تعاون اتنی چوبائی سجاد بیکرز اینڈ جنرل سٹور یاسین تاؤس شکریہ انتظار دے کو گر مینوں مقدار دے قلم درے کشتی انتظار دے کو گر مینوں مقدار دے مدال سوراج جہاز پی حکومت ہند جلی ہاس پی جہاز پی حکومت ہند جلی ہاس پی دریا ہی گٹی گو سے تاش تو پی پوٹی کوشش چمان گو سے لاش پی دریا ہی گٹی گو سے تاش تو پی پوٹی کوشش چمان گو سے لاش پی چار گو گویان جی سورام جا چی مکان مستانے ہو چار گو گویان جی سورام جا
آدمی بنا دے مخرے اچمو خراب جنو ہے نو ہے او تم دان بستی می بنا دے مخرے شانی اتا پنجر سے ہلن گری ایتا ان جوان گویا خوشانی اتا پنجر سے ہلن گری ایتا پنجر سے ہلن گری ایتا پنجر سے ہلن گری ایتا پنجر سے